مولا علی المرتضیٰ شیر خدا نے فرمایا کہ اللہ میرے بیٹے نو شفا یاب کرے تو میں 3 روزے رکھاں گا۔ پردے چ سیدہ زہرا پاک نے فرمایا کہ اللہ حسنین کریم میں نو شفا یاب کرے 3 روزے میں بھی رکھاں گی۔ مخدومہ امت حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اگر حسنین کریم میں والو جاون 3 روزے میں بھی رکھاں گی۔ ایک روایت چاندے کہ حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہما نے فرمایا کہ اللہ شفا یاب کرے تو 3 روزے اسی بھی رکھاں گے۔ نبی کریم علیہ السلام اپنے گھر تشریف لے گئے۔ اللہ کریم نے حسنین کریمین طیبین طاہرین نیرین مجمع البحرین رضی اللہ تعالی عنہما نے شفا یاب کیتا۔ قرآن مجید ہے کہ اللہ نے فرمایا جڑی نظر منو جڑی منت منو ان پورا بھی کریا کرو، ہوئے جے شریعت مطابق پھر انہوں پورا کرنا ضروری ہے۔ اور جڑی غیر شرعی نظر ہوئے غیر شرعی منت ہوئے نہ مننا جائز ہے نہ انہوں پورا کرنا جائز ہے۔ رسول کریم علیہ السلام دے گھر والے نے ہن پہلا روزہ پانی نہ رکھیا۔ پہلے روزے دی افطاری دا ویلا آیا تے مولا علی المرتضیٰ جو بھی کھانے واسطے لے کے آئے سید کائنات نے دسترخوان سجا لیا۔ این افطاری دا ویلا آیا تے دروازہ کھڑکیا۔ مولا علی نے پوچھا کون؟ بارواں بعد آئی کہ ایک یتیم آیا، اے نبی دے گھر والے کچھ کھامن نو عطا کرو۔ شیر خدا نے سارا دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ پہلا روزہ پانی نہ رکھیا تے پانی نہ افطار کر لیا، دوسرا روزہ پھر پانی نہ رکھ لیا۔ دوسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا۔ شیر خدا نے پوچھا کون؟ آواز آئی حضور ایک مسکین آیا کچھ کھامن نو عطا کرو۔ مولا علی نے سارا دسترخوان اٹھایا تے پھر منگتے نو عطا کر دیتا۔ دوسرا روزہ بھی نبی دے گھر والے پانی نہ افطار کیتا، تیسرا روزہ پھر پانی نہ رکھ لیا۔ تیسرے روزے دی افطاری دا ویلا آیا تے پھر دروازہ کھڑکیا پوچھا کون؟ آواز آئی ایک قیدی آیا نبی دے گھر والے کچھ کھاون نو عطا کرو۔ شیر خدا نے تیسرے دن بھی دسترخوان اٹھایا تے منگتے نو عطا کر دیتا۔ مولا علی جدو مغرب دی نماز پڑھ کے گھر آئے تے ویکھیا تے سارے دی جسماں دے اندر نکاہت تے کمزوری ہے۔ آج 3 دن دا فاقہ ہے۔ ادھر مولا علی گھر تشریف لے آئے، تھوڑی دیر بعد رسول کریم علیہ السلام بھی تشریف لے آئے۔ مولا علی تے سید زہرا پاک نو بٹھا کے فرمایا علی تے زہرا 3 دن کی کر دے رہے ہو؟ عرض کی یا رسول اللہ اسی سخاوت کر دے رہے ہیں۔ رسول کریم نے فرمایا سخاوت تسی اپنے گھر کر دے رہے ہو تے رب قرآن میرے گھر اتار دا رہے ہیں۔ عرض کی تھی رسول کریم اللہ کریم کی فرما رہے ہیں؟ اس ویلے نبی کریم علیہ السلام نے اس آیت مبارکہ دی تلاوت فرمائی کہ اللہ فرما رہے ہیں۔ یہ آیت مبارکہ یہ اج میرا موضوع ہے۔ اس آیت مبارکہ چا اللہ رب العزت نے انہاں دی سخاوت کی میں ذکر فرمایا۔ پڑھئے قرآن بھائی۔ اللہ نے رجا فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ پروردگار نے فرمایا او جڑے اللہ دی محبت دے اندر کدے مسکین نو کھلا دے نے، کدے یتیم کدے قیدی نو کھلا دے نے۔ عرض کیتی کملی والے 3 دن کوئی منگتا بن کے آندا رہیا، کون ہے دے والی نے فرمالی کون 3 دن آندا رہیا۔ عرض کیتی کملی والے کوئی یتیم تے مسکین آندا رہیا، میرے آقا نے فرمایا علی 3 دن مسکین نہیں آیا جبریل آندا رہیا ہے۔ عرض کیتی کملی والے کیا جبریل مسکین ہے؟ کون ہے دے والی نے فرمایا 1,24,000 نبیان دا صحابی ہے۔ عرض کیتی یا اللہ کیا جبریل مسکین ہے؟ فرمایا جبریل نو مسکین نہ سمجھیا جے، آسمانی کتاباں دا عالم تے حافظ ہے۔ پوچھا جبریل کیا مسکین ہے؟ اچھا میں تے بیت المعمور دا خطیب ہوں۔ عرض کیتی کملی والی اللہ نے قرآن چ مسکین کیوں فرمایا؟ جبریل والو آواز ابھی کی دنیا والے ہوں اور جب میں 1,24,000 نبیان دا صحابیاں آسمانی کتاباں دا عالم تے حافظاں اور جب میں بیت المعمور دا خطیباں اور جب میں سارے ملائکہ دا سرداراں، پر جدو نبی دی بیٹی زہرا دا پھپھیا آ جائے نہ جبریل بن کے نہیں آگا، مسکین بن کے دسنا جانا، اس دروازے دے مسکین بن کے
دے آجے جو منگو گے محمد دھی عطا کر دے وے منگتا ہی بن کے دے آجے پھر جو منگو گے رسول اللہ دی بیٹی تو انہوں کوئی عطا کر دے وے گی پتہ چلے آپ او دروازہ جتھے جبریل بھی مسکین بن کے آوے ایک خیرات لے کے جاوے تے جاندہ کی آخدہ جاوے میرا ایمان کہندہ جبریل بھی جاندہ ہی آخدہ ہوئے گا کہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا بھائی جیڑا تے کمائی تے پالدہ بے شک نہ بولے پر جدہ لنگر مدینے ہوندہ نا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی میں تھوڑے کل پڑھوا لینا ہے منو سائیاں جاچ دسی ہے تے منو تھوڑے تے یقین بھی بڑا ہے کہ تسی ساری حضور دے درد مگتے بیٹھے ہو اس طرح کر کے انجنی اس طرح کر کے ہاتھ بلند کرو نا بلا تے مگتے بن جو گدا دا کام ہوتا ہے صدا دینا سخی دا کام ہوتا کچھ دے کے ٹورنا میرے بابا جی تاجدار چورہ شریف فرمان دے ہوندے سن آپ فرمان دے سن کہ سخی دے بوئے تو مگتا خالی ٹور جائے نا تے مگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے بوئے نو لاج لگ جاتی ہے اس واسطے سخی بوئے تو مگتے خالی نہیں بھیج دے تے اسی ہو دے بوئے تے آکے مگتے بن کے بیٹھے ہیں جتھے دو جہاں ہی مگتے بن کے بیٹھے نے ہن جیڑا جیڑا حضور دی آل دا صدقہ کھاندا نا او بندہ ہاتھ بلند کر کے مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ انہاں دی عظمت شان دے متعلق گفتگو کریے تے علیحدہ علیحدہ پہلو نے پر اج میرا دل کردہ میں تو انہاں دی عظمت دا صرف ایک پہلو سناواں او پہلو کی ہے سخاوت تاکہ انہاں دی سخاوت دے صدقے اللہ کرے صفت ساڑھے چ بھی پیدا ہو جاوے اپنے تن دے اتے قیمتی پوشاک پہن لینا انہوں سخاوت نہیں کہندے اپنے پیٹ دے وچ لذیذ کھانے ڈالن دا نام بھی سخاوت نہیں پھر سخاوت کنو کہندے نے اپنے گھر چ 3 دن دا فاقہ ہوئے پر بوئے تو مگتا بھی خالی نہ جاوے انہوں سخاوت کہندے نے سخاوت دا تعلق روپے پیسے تے مال و دولت نہ نہیں سخاوت دا تعلق دل تے نیت نہ لے میاں صاحب فرماتے ہیں کہ مالاں والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دویں جہانی سخی کنگال نہیں ہوندے ساڑھے پنجاب اچھ بچہ پیدا ہوئے نا باپ دا دل کردہ ہے کہ انہوں دادا گڑتی دے وے یا چاچا گڑتی دے وے تے ماں دا دل کردہ ہے انہوں نانا گڑتی دے وے یا مامو گڑتی دے وے تے چل دی کے لیے وہ تو انہوں پتہ ہی ہے نہ بولو پتہ تو انہوں ہے
اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے، پر جے لکھے نا چاچا گڑتی دے ہی لوے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بیبیاں جو بے کے کہہ دیئے اے اوترا چاچے تے گیا ہے، تے گڑتی ماموں نے دیتی ہوئے تے بچہ شرارت بھی کرے نا تے ماں بیبیاں جو بے کے بڑی خوش ہو کے کہہ دیئے ماشاءاللہ ماموں تے گیا ہے۔ ایدہ مطلب پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے۔ رتو وال سیدہ والیو سچی دسیو وہ جنہ نے گڑتی جو محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کے دیتے جانا سی، پھر انہاں نے کملی بات تے جانا سی نا، جنہ نے گڑتی جو محمد دی زبان دے چوسے لے انہاں دی پھر ہر ادائی نبی ورگی، ہر ادائی نبی ورگی۔ جی میں تو انہوں مولا علی دی شان سناواں کہ انہاں دی سخاوت کیسی، پر ویکھو نا کہ انہاں تے رنگ غالب سی میرے نبی دا، صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی، تائیوں تے مولا علی فرماتے نے سر دے والاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا، تے ناف تو لے کے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا، دو میں ویر کٹھے کھلوندے نے تصویر مصطفیٰ دی بن دیئے تے یہ اعلیٰ حضرت دی زبان چکاما تے فاضل بریلی فرماند نے حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بنا ہے تے ایک دا نام حسین بنا ہے۔ انہاں دیا سخاوتان دے کیا کہنے انہاں دی سخاوتان دے مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ ساری زندگی رسول عربی دے نال گزاری، گڑتی چو مصطفیٰ دی زبان دے چوسے لئے انہاں بیکھا نبی نو سخاوت کر دیاں، میرے نبی دی سخاوت ام عائشہ صدیقہ فرما دیا نے حضور انج سخاوت کر دے سان جی میں بس دی بارش ہوندی ہے، جی میں بس دی لگاتار تے موسلا دھار بارش ہوندی ہے نا، اور رمضان شریف جدو آندہ سے فرما دیا سے نا حضور دی سخاوت انج ہوندی جو آندھی تے طوفان آندہ ہے، جی میں بس دی موسلا دھار بارش وسے تے اپنا بیگانہ نہیں بیخ دی، چنگا مندہ نہیں بیخ دی، اچھا نیوہ نہیں بیخ دی، جدو بارش وسے اس سارے تے ایک جیسی بس دی ہے، میرے آقا بھی جدو سخاوت کر دے پھر اپنا تے بیگانہ نہیں بیخ دے، اچھا تے نیوہ نہیں بیخ دے، میرے آقا بارش دی طرح پھر سخاوت کر دے، 10,000 بکریاں میرے نبی نو ملیاں، 10,000 بکریاں کدرو حصہ آیا، میرے نبی مدینہ دی گلی چے جا رہے تھے، صفوان ایک یہودی نے میرے نبی نو میں نہ مار کیا محمد بڑا امیر ہو گئے ہیں، میرے کریم نے فرمایا کیوں؟ کہنے لگا 10,000 بکریاں تینوں ملیاں، شارحین فرماندے نے دو پہاڑاں دے درمیان جڑی نیوی جگہ ہوندی ہے نا اس ساری انہیں بکریاں نل بھر گئی، انہیں میں نہ مار کے آکھیا محمد بڑا امیر ہو گئے ہیں، میرے کریم نے فرمایا او جھلیا تو محمد دی امیری ہے جو ویکھی کہا دی ہے، کہنے لگا ہور امیری کنو کہندے نے، فرمایا میری امیری اے نہیں کہ 10,000 بکریاں منوں ملیاں نے، فرمایا میں محمد دی امیری اے کہ جاؤ ساریاں بکریاں محمد نے تینوں دے دیتیاں نے، 10,000 بکریاں لے جائے، نالے نبی دا کلمہ پڑھ دا جائے، تے نالے آکھے لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو، محمد انہا رج رج کے دیندہ جے، غریبی دا خوفی مکا دیندہ جے، غریبی دا خوفی مکا دیندہ ہے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے دروازے تجھنو جو بھی مل جائے، آج بھی کوئی مدینہ چلا جائے میرے نبی آج بھی جھولیاں بھر کے بیج دینے، کنو بھی مل دائے پردہ جاندہ ہے صدا بسدہ ربے تیرا دبارہ یا رسول اللہ صدا وسدہ ربے تیرا دبارہ یا رسول اللہ صدا وسدہ ربے تیرا دبارہ یا رسول اللہ صدا وسدہ ربے تیرا دبارہ یا رسول اللہ جتھے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ
انہاں ویکھیا نبی نو سخاوت کر دیاں انہاں نو بھی وہی عادت پہ گئی مولا علی المرتضی شیر خدا حیدر کرار گرمیاں دی دوپہر کوفے دے اندر ایک سفر تو تھک کے واپس آئے تھے آپ آرام فرماون لگے ساری زندگی مولا علی دی غلامی کرنے والا حضرت قمبر آپ دا غلام آکے عرض کی تھی حضور ذرا لیٹیا جنا اوپار ایک منگتا آیا تھے حضور منگ دے آپ نے فرمایا قمبر جو منگ دا نو دے دے عرض کی تھی حضور ایک روٹی پہ منگ دے مولا علی نے فرمایا قمبر تینو میری سخاوت دا پتہ روٹی منگ دا دے دے قمبر ہاتھ جوڑ کے نہ تے ہاتھ بند کے کھڑا مولا علی فرماتے نے جاندہ نہیں کہنے لگا ماں بھی سفر تو تھکے آیا وہ جڑا روٹیاں والا تباہ کے نا وہ اج میں اونٹ تے کچاوے تو اتاریا نہیں مولا علی فرمان لگے انج کرو نو تباک بھی دے دے تے کچاوا بھی دے دے قمبر پھر کھڑا مولا علی فرما جاندہ نہیں کہنے لگا ٹرتے جاواں پر او جڑا کچاوے نا وہ اج میں اونٹ تو اتاریا نہیں تے کچاوا جے اونٹ تے ہی مولا علی نے فرمایا انہوں اونٹ ہی دے دے ساڑھے بوئے تے کو منگتا آوے تے سی انہوں کہنے معافی دے دو معاف کرو جاؤ دے بھی دے یہ تے اسے نیت نہ دینے یا کہ جان چھڑے پر شیر خدا دے بوئے دی سخاوت دا کی عالم ہے مولا علی المرتضی شیر خدا نے فرمایا اونٹ دے دے اچھا وہ روٹی لینا آیا ہے تے مولا علی فرما دے اونٹ دے دے قمبر پھر کھڑا مولا علی فرما دے قمبر جاندہ نہیں کہنے لگا ٹرتے جاواں پر وہ جڑا روٹیاں والا اونٹ ہے نا اس 70 اونٹاں دی قطار دے وچ کار کھڑا ہے مولا علی بڑی بے نیازی نہ فرما لگے انہوں ساری قطار ہی دے دے میں کتابہ پڑھیا کہ اس ویلے پہلے اونٹ دی مہار قمبر دے ہاتھے سی قمبر نے مہار اوتھے سٹی تھی آپ اوتھے جا کے کھلو گیا شیر خدا بول کے فرما لگے قمبر تینوں کی ہوئے کہنے لگا سونیا تیری سخاوت ویکھ کے ڈر گیا کہ تیرے منوں بھی نال ہی نہ دے دے آجے والی تیری سخاوت تو صدقے جڑا دل وچ سخاوت کر دے گھٹن محسوس کرے نا گھٹن محسوس کرے یقین کر لو کہ میری سخاوت قبول نہیں سخاوت اوے جڑی دل چ گھٹن دے بغیر کیتی جاوے سخاوت دا تعلق میں پہلے عرض کیتا دل دے نال تے نیت دے نال ہے آر بگڑی رحمت اللہ علیہ فرما دے مولا والے بھائی مولا والے یہ سخی نہیں ہوں دے سخیاں مال نہیں ہوں دے ایتھے اتھے تمہیں جہان میں سخی کنگال نہیں ہوں دے یہ تھے او تھے تمہیں جہانی اس سخی کنگال نہیں ہوں دے مولا علی جدو کوفے نو دارالخلافہ بنایا نا تے کوفے دے لوگ ملن آئے تے گلہ گلہ چی کہہ لگے حضور ساڑھے کوفے دے اندر ایک بڑا بڑا سخی گزرے آئی او دا نام سی حاتم تائی آپ نے فرمایا کڈا کو بڑا سخی سی آکھا حضور بڑا ہی بڑا سخی سی حاتم تائی ایسا سخی گزریا کہ آج 15 صدیاں گزر گئیاں نبی پاک تو بعد آج بھی لوگوں نے سخاوت دی مثال دینی ہوئے نا تے حاتم تائی دی مثال دین دینے ایسا سخی سی کہ کسی نے پوچھا تو اپنے لنو وڈا سخی بھی کدے ویکھے کہنے لگا ویکھے کون کہنے لگا ایک 10 سال دا بچہ سی کہنے لگا میرا یار فوت ہو گیا تے میں او دی تعزیت لئی تے افسوس لے گیا تے او دا چھوٹا جا 10 سال دا بچہ میں نو کہنے لگا تو سی کونو ماں کیا میں تیرے ابو دا یار ہاں میں تیرے باپ دی تعزیت تے میں او دی افسوس واسطے آیا اس بچے نے میں نے پوچھا کہ تسی میرے چاچو لگ دے ہو تے دسو تو انہوں کھانے چکی پسند ہے حاتم تائی کہنے لگا میں اس بچے نے آکھیا میں نے بکری دا مغز پسند ہے حاتم تائی کہتے میں 10 دن اس بچے دے گھر رہا تے انہیں میں نے 10 دن بکری دا مغز کھلایا
کہتا جدو میں 10ویں دن وہ گھر چو نکلن لگا تے میں ویکھیا تو ویڑے دے اندر خون بکھرے ہے. میں پوچھا بیٹا تیرے ویڑے چ اتنا خون کیوں؟ میں کہنے لگا تسی میرے ابو دے یار ہو نا، تانوں بکری دا مغز پسند ہے. میرے ابو فوت ہوئے تے جاندے 10 بکریاں چھوڑ کے گئے سن. میں روزانہ ایک بکری ذبح کر کے تے او دا مغز تانوں کھلا دیتا ہے. حاتم تائی نے آکھیا کہ او بچہ میرے نالوں بڑا سخی سی. سوال کرنے والے آکھیا کہ تو او بچے نو آن لگیا کی دے کے آیا؟ حاتم تائی نے آکھیا میں اس بچے نو آن لگیا 1000 بکری دے کے آیا. کہنے والے آکھیا پھر سخی تے بڑا تو آیا، انہیں 10 کھلائیاں تو 1000 دے کے آیا. حاتم تائی کہنے لگا نہیں بڑا سخی ہوئی سی. پوچھے کیوں؟ کہنے لگا میں تے اپنی لکھاں بکریاں چو 1000 دے کے آیا، او دے کل تے ہے ہی 10 سن. انہیں یہ نہیں ویکھیا میرے کل کی بچ دا، انہیں یہ ویکھیا کہ میرے ابے دا یار ہے، انہیں 10 بھی قربان کر دیتی ہیں. تو سخاوت دا مطلب یہ نہیں کہ انسان اپنے دل چو گھٹن محسوس کرے. مولا علی کوفے گئے تھے، آکھیا کوئی سخی لوگ آکھیا تھے حاتم تائی گزرے ہے. آکھیا کیویں دا سخی سی؟ لوگ آکھیا حضور او دے محل دے 7 دروازے یا 10 دروازے سن. مگتا اگر ایک دروازے تے آندہ سی نا تے اتھو بھی خیرات دیندہ سی. اوہی منگتا گھوم کے دوسرے دروازے چاہ کے صدا دیندہ سی، اتھو بھی انہوں دیندہ سی. اوہی منگتا تیسرے دروازے تے آندہ سی، اتھے بھی دیندہ سی. او جس دروازے تے بھی منگتو حاتم تائی انہوں کچھ نہ کچھ دے کے بھیجدہ سی، جھڑکنے سے ماردہ. مولا علی فرمان لگے تسی کہندے ہو بڑا بڑا سخی سی تے میں تے کہنا بڑا بڑا کنجوس سی. آکھیا حضور او دی تے زمانے چو دھمانے. مولا علی نے فرمایا دے گھر دے 8 یا 10 یا 7 دروازے سن. ایدہ مطلب ہے کہ منگتا 7 8 10 دروازے چاہندہ سی تے او ہر دروازے چو دیندہ سی. ایدہ مطلب ہے کہ پہلے دروازے چو منگتے دی طلب پوری نہیں ہوئی، پھر وہ دوسرے چایا، پر دوسرے دروازے چو بھی طلب پوری نہ ہوئی، پھر وہ تیسرے چایا، تیسرے دروازے چو بھی دی طلب پوری نہ ہوئی، پھر وہ چوتھے تے آیا. تیرے سخی دے بوئے مک گئے، منگتے دی طلب نہیں مکی. فرمایا اوکا دا سخی ہویا. لوگ آکھیا پھر حضور سخی کنوں کہندے نے؟ فرمایا کہ کوفے دا سخی ہے، ایک میرا مدینے دا سخی ہے. آکھیا حضور او کیویں دا سخی ہے؟ فرمایا ایدہ تے محل دے اینے دروازے نے پر اس ککھاں والی کلی دے محبوب دا ایک کوئی دروازہ ہے. فرمایا جنہوں اتھو خیرات مل جائے نا پھر انہوں منگن دی لوڑ ہی نہیں پیدی، وہ منگن والا رہندہ ہی نہیں، وہ ونڈن والا ہو جاندہ. پھر وہ ونڈن والا بن جاندہ جنہوں در مصطفیٰ تو خیرات مل جائے. او سخی دا دروازہ ہے. او سخی کلوں مولا علی نے تے آپ دی اولاد پاک نے سخاوت سکھی. دنیا دے منگتے دے دروازے ہور نے پر نبی دا دروازہ ہیں ہو رہے. میرے نبی دے دروازے دا قانون کے سرکار تے منگتے تے انج لطف و عطا ہووے. سرکار تے منگتے تے انج لطف و عطا ہووے. سرکار دے منگتے تے انج لطف و عطا ہووے. کہندے نے عطا کری جا تیرا بھلا ہووے. کہندے نے عطا کری جا تیرا بھلا ہووے. آواز گدا رون کے دربار کریم است. منگتا کہ کہتا گھر والے تیری خیر ہوئے، نہ توجہ کرے کہتا تیرے کاروبار دی خیر ہوئے، نہ توجہ کرے کہتا تیرے بچیاں دی خیر ہوئے. جدو بچیاں دی گل آوے دل کر دا کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگ دے. بڑا سخت بندہ بھی ہوئے بچے دا واسطہ دئیے کچھ دے ہی دے دے. میں عرض کی تھی عالم تو بھی سخی ہے، تیرے کو منگنا ہوئے تو کیویں منگیے؟ اللہ فرمایا جے تو آکھے نا ربا تیری خیر ہوئے. اللہ فرمایا واللہ خیر، فرمایا میں اللہ آپ ہی خیر ہوں. یا اللہ جے آکھیے تیرے کاروبار دی خیر ہوئے. اللہ فرمایا کاروبار میرا کوئی نہیں.
تے جے کوئی نقل کفر نہ باشد جے کوئی آکھے ربا تیرے بچیاں دی خیر ہوئے تے اللہ فرماتا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں آکھے پھر تیرے کھل منگنا ہوئے تے کیمیں منگیے اللہ فرماتا انج میرا کوئی نہیں پر ایک میرا محبوب ہے او دے بچیاں دی خیر منگدا ہوئی جو منگے گا میں دے دے بس میرے ماہی دے بچیاں دی خیر منگدا ہوئی میری ملت دے نوجوانوں گدا سخی دے بوے جاوے تے کہندے گھر والے تیری خیر ہوئے پر ایک کوئی در مصطفیٰ ہے اتھو نالے منگتے نو خیرات دیتی جاندی ہے نالے خیرات دیندے نے تن کہندے نے جا تیرا بھلا ہو اتھے نالے خیر منگی جاندی ہے نالے خیرات دیتی جاندی ہے اے مولا علی المرتضی شیر خدا حیدر قرار دی سخاوت دا عالم اگر میں سناندہ جامع وقت درکار ہے ایک گل تو انہوں سید زہرہ پاک دی سخاوت دی سناوا تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی تھی تے ہاتھ بھی نہ چکے ہو مت کے دے کوئی شہید ہی نہ ہو جائے ہاں صدقے جان توڑی ٹھنڈی جی سبحان اللہ تو نبی کریم دے دروازے تے ایک دن ایک منگتا آیا تو انہیں روٹی منگی کھانا منگیا کہ یا رسول اللہ میں نے بھوک لگی کچھ کھامن ہو گئی رمضان شریف آگیا نا تیاری کر لو سخاوت دی اپنے اپنے بیڑے ہمیں جتھے اپنے گھر دا پورے مہینے دا خرچہ لے کے آندے ہو جو توفیق ہوئے نا تے نالی کسی ایک ماڑے بندے دے گھر دا بھی مہینے دا خرچہ لے آئے او دی اولاد تے بچے سارا مہینہ روزہ افطار کرنگے تے انجی سمجھی جی میں تو رب دے بینک چ اکاؤنٹ کھلا لیا ہے روزہ انہا افطار کرنا ہے تے ثواب تینوں ملدا رہنا انج کریو اپنے گھر دا جدو خرچہ لو تھوڑا جا جتنی توفیق ہوئے کسی ماڑے غریب دے گھر دا بھی تھوڑا خرچہ لے کے آیا کوئی اخراجات کوئی انہ دے واسطے بھی کچھ لے کے آئیو میری ملت نوجوانوں حضور دے بوئے تے منگتا آیا تے نبی کریم نے صحابہ والوکھے سارے گردنا جو کالیاں کیوں انہ دن چ مدینے بڑی غربت دا ویلا سی مولا علی نو فرمایا علی اس منگتے نو گھر لے جاؤ تے میری بیٹی نو فرمایا جے کہ انہوں کچھ کھامن نو دے دے مولا علی نو نال لے گئے دروازے چ کھڑا کیتا فرمایا تو ذرا رک تے میں آیا مولا علی نے آ کے سید کائنات نو فرمایا کہ حضور دے بوئے تے منگتا آیا انہاں ساڈے بوئے بھیجے تے کچھ کھامن نو ہے سید کائنات نے عرض کی تھی حضور آج 3 دن گزرے گھر چ فاقہ چل رہا کھان لی تے کچھ نہیں پر بابا نے بھیجے تے میں خالی تے نہیں جان دینا سید کائنات نے صندوق کھولیا او دے چک نویں چادر نکالی نویں چادر نبی پاک نے بیٹی نو جہیدے چ 2 چادرہ دیتی ہے ایک کو چادر جنہوں عمومی طور تے سیدہ کائنات اپنے سر تے اڑ دیا نے ایک او جڑی یمنی چادر بڑی میرے محبوب نے بڑی قیمتی چادر تحفہ ملی حضور نے وہ قیمتی یمنی چادر اپنی بیٹی نو جہیدے چ دے دیتی تو انہوں پتہ رتو بال والیوں کہ جڑے بیٹیاں ہوں دیا نے انہوں جہیز دیا چیزاں بڑیاں قیمتی لگ دیا نے کیوں کہ میرے باپ نے بڑی کمائی کر کے میرے بھائیوں نے کمائی کر کے میرے واسطے بڑھائی ہے ادھوں جہیز دی چیز نکال دیا نے جدو کو بڑا سپیشل مہمان آوے مہمان چلا جاوے تو انہوں دھو کے پھر رکھ دے دیا کیونکہ جہیز دی پیکیاں دیا چیزاں عورتوں نے بڑیاں محبوب ہو دیا پر اے مصطفیٰ دی بیٹی دبو ہے نا وہ چادر جڑی اج تک نویں دی نویں ایک بار بھی سیدہ نے سر تے نہیں لئی وہ چادر نکال کے نا مولا علی نو دیکھ کے فرمایا شمون یہودی کی دکان تے لے جو انہوں آکھی کے چادر رکھ لے تے سانو تھوڑے جی جوں دے دے میں اس منگتے نو روٹی پکا کے دے دے مولا علی نے منگتے نو بھی نہ لیا تے چادر بھی نہ لئی تے شمون یہودی کی دکان تے ٹر گئے فرمایا اے چادر رکھ لے تے تھوڑے جوں دے دے یہودی بڑا طنزیہ انداز وچ کہنے لگا علی ایڈا بھی کیڑا ویلا آ گیا چادراں ویچ کے جو خریدن لگتے ہو مولا علی نے فرمایا کہ نہیں سانو ضرورت نہیں اصل وچ حضور دے بوئے تے منگتا آیا حضور نے اپنی بیٹی دے بوئے بھیجے بیٹی نے او چادر نکالی جڑی اج سر تے بھی نے لئی تے نویں چادر رکھی بابا دے جہیز دی تے بیٹی نے چادر بھیجی شمون یہودی نے نالے جون دیتے نالے چادر بھی واپس کی تھی تے نالے کہہ لگا علی جاندہ جاندہ محمد دا کلمہ نہیں پڑھا جاندہ مولا علی نے فرمایا تینوں کی ہوئے کہہ لگا میں آسمانی کتابہ چکدرے پڑھیا سی آخری نبی دی نشانی ہوئے گی کہ آپ گھر جفاقہ کر لینگے پر بوئے تو مگتے خالی نہیں جان دے منگے کہنے لگا کہ او تو ہاڑا ہی گھارے او تو ہاڑا ہی گھارے علی جنہ دے بوئے تو مگتا خالی نہیں جاندہ او جوانوں میں کیڑا رنگ دے میں خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں خود تو رہے بھوکے
کھلا دیتے ہیں، خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں، بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے، بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے۔ اچھا نانا ایڈا سخی ہوئے، باپ ایڈا سخی ہوئے، ماں ایڈی سخیہ ہوئے، ان پتران دا کی عالم ہے؟ ایک ایک گل دعا ویران دی سن لو، پھر میں تو انہوں کٹھی ایک گل سناواں تے میں اجازت چاہواں۔ ایک ہی بڑی اچھا جی، ایک ہی اچھا جی، بسم اللہ۔ امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ ایک دن مدینہ تی گلی چ جا رہے تھے، ایک حبشی غلام مدینہ دے چوکے چ بیٹھ کے نا تے روٹی پیا کھاوے تو دے قریب ایک کتا بیٹھا، او حبشی غلام کی کرے، ایک لقمہ اپنے منہ چ تے ایک لقمہ کتے دے منہ چ ڈالے، ایک منہ اپنے منہ چ تے ایک کتے دے منہ چ ڈالے۔ مولا حسن دے قریب بیٹھ کے تھے، آپ نے فرمایا کی پیا کرنا ہے؟ عرض کی تھی حضور انہوں بھوک لگی نا کتے نو، یہ میرے کول آ کے بیٹھ گئے تھے، حضور میں انہوں خالی نہیں بھیجے، انہوں بھوک لگی ہے تے حضور ادھی روٹی میں کھا لواں گا، ادھی ایک کھا لوے گا۔ ہن توجہ رکھے جے میرے بھائی۔ حضرت امام احمد بن حنبل فرماتے ہیں، میں نے پتہ لگا پہاڑاں دے وچ ایک بابا ہے، بڑا بڑا محدث ہے، اور دنیا نو چھوڑ کے پہاڑاں چ چلا گئے، او دے کول نبی پاک دی ایک حدیث مبارک ہے جڑی کسے کول نہیں۔ آپ فرماتے ہیں میں جدو پہاڑاں چونوں ملن گیا تے میں جا کے دیکھیا تے بابا کتے نو روٹی پیا کھلاوے۔ آپ قریب بیٹھ گئے، فرمایا کتے نو روٹی بابا جی کیوں کھلا رہے ہو؟ آپ نے فرمایا کہ جتھے پہاڑ تے میں رہنا اتھے کتے نہیں آ سکدے، یہ بڑا دور دراز اونچائی دا علاقہ ہے، ایک کتا آیا ہے تے کدھروں دوروں آیا ہے، انہوں لگدا بھوک لگی ہے تے میں کتے نو اس واسطے روٹی کھلا رہا کیونکہ نبی پاک نے فرمایا جڑا دنیا تے کسے دی امید نو پورا کرے نا، رب قیامت نو او دی امیداں پوریاں کر دے گا۔ امام احمد بن حنبل نے اٹھ کے ٹر پے، رو بابا جی آواز دے کے فرما دے پتر پڑھن آیا سائے تے پڑھ کے نہیں چلے، حدیثاں تے پڑھ جا ٹر چلے آئے۔ امام احمد بن حنبل فرما دے جڑی ایک سنائی جے نا یہی بڑی ہے کہ جڑا دنیا تے کسے دی امید پوری کرے، رب قیامت نو دی امیداں پوریاں کر دے گا۔ وہ حبشی غلام نالے ایک لقمہ اپنے منہ تے ایک کتے دے منہ پہ ڈالے۔ امام حسن نے پوچھا تے انہیں آکھیا سرکار یہ ٹردا ٹردا میرے کول آ کے بیٹھ گیا، لگدے انہوں بھوک لگی تے میں انہوں روٹی کھلا رہا۔ امام حسن اٹھ کے کھلوگے، فرمایا میرے آن تک کدھرے جائیں نا، اتھے ہی بیٹھی۔ امام حسن نے پتہ کیتا کہ وہ حبشی غلام جڑے تھڑے تے بیٹھا ہے وہ ساری زمین کے لیے، پتہ لگے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے بیٹے دی زمین ہے۔ مولا حسن نے انہوں پیسے دیتے کہ پوری زمین خرید کے نا ایک کاغذات لے کے اس حبشی غلام کو لائے، وہ اتھے بیٹھا، انہوں کاغذات دے کے فرما دینے تو مدینے چ بیٹھ کے سخاوت پیا کرنا ہے، سخی تے میں بھی ہاں پر تو مینوں سخی بن کے وکھائے۔ فرمایا جڑی زمین دے ٹکڑے تے بیٹھا اے دے ارد گرد جتنی زمین جا ساری تیری، ایتھے کوئی کوٹھی بنا، ایتھے کوئی کاروبار کھولتے موجہ کر، جو تیرا دل کردہ کر، کھیتی باڑی کر۔ چند دن بعد امام حسن گزرے تھے، او حبشی غلام اسے تھڑتے بیٹھا، آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں اینی زمین دیتی تھی، او تو عجبی اتھے بیٹھا ہے، کو کاروبار کر، کو کھیتی باڑی کر، اتھے کیوں بیٹھے؟ وہ مسکرا کے تے بڑی بے نیازی نہ کہنے لگا سرکار ساری زندگی تواڈے ٹکڑیاں تے پل کے گزاری ہے، وہ جیڑیاں عادتاں تواڈیاں سن وہ میریاں ہو گئیاں نے۔ امام حسن نے فرمایا کی کہنا چاہنا ہے؟ سرکار وہ جڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسے ہور نوں دے دتی۔ ہائے ہائے وہ سچی دسے اور رتو وال والے ہو جنہ دے نوکران دا اے حال ہے، اور تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ، اور جنہ دے نوکران دا اے حال ہوئے انہ دے مالکان دا کی حال ہوئے گا، انہ دے بوے دیا کیا سخاوتاں، کیا انہ دے بوے دیا سخاوتاں۔ مولا حسین دے بوے تے منگتا آ گیا، منگتا کون ہے؟ چودھری ہے، اپنے قبیلے دا سردار ہے، او دے تو کو ماڑا وقت آ گیا، تلکل ایام نداولھا بین الناس، کدے کدے اللہ فرماندا ہے ماڑا وقت آئی جاندا ہے کسے نہ کسے تے، اللہ فرماندا ہے دنہ دا ہیر پھیرے کدے کسے تے آ جاندے نے کدے کسے تے، تلکل ایام نداولھا بین الناس۔ او بندہ قبیلے دا سردار تے چودھری سی، ماڑا وقت آ گیا، انہوں خیال آیا جے گوانڈیاں کولو منگیا، قبیلے چو کسے کولو منگیا، بزتی بڑی ہے، لوگا میں نے مارنے نے چودھری ہو کے بوئے تو منگتا بن کے آگے تے ادھار منگ دے، انہوں خیال آیا ہوئے نا تے خود کول نہ جا کے منگا جنہیں دے کے میں نہیں مارنا۔
وہ امام حسین دے بوے آ گیا، انہیں دروازہ کھڑکایا، نوکرہ نہیں باہر آئی نا، انہوں نے منگنا نہیں آؤں کیونکہ چودھری ونڈ دریا ساری زندگی، وہ سوچی پہ گیا ہوں کیویں منگا، انہیں کاغذ تے قلم لے کے نا تے او دے تے ایک عربی دا شعر لکھے، تے عربی دے شعر چ کہنے لگا سخی دے بوے سخی آیا ہے، تسی سبحان اللہ گھر جا کے بولے سخی دے بوے سخی آیا ہے، جے دنیا دار کو منگدا انہیں میں نے مارنے سن، میں او دے بوے تے آ گیا جنہیں دے کے میں نہیں مارنا، انہیں عربی دا شعر لکھے نا تے اس نوکرانی نو دیتا، نوکرانی جا کے امام حسین نو دیتا، آپ نے پڑھیا تے سمجھ گئے کہ بندہ کوئی چودھری یہ منگنا نہیں ہوندا تے لاج رکھن آیا تے نالے کچھ چاندہ ہے، آپ نے نوکران نو فرمایا او چیز بھی لے آؤ، او بھی لے آؤ، کمبل بھی لے آؤ، فلان چیز لے آؤ، اس طرح کر کے نا سامان کٹا کرنا شروع ہو گئی، اس طرح دیر ہو گئی، او جڑا چودھری آیا انہوں خیال آیا ہو رہے کچھ نہیں دینا، انہیں پھر دروازہ کھڑکایا، نوکرانی باہر گئی تو انہیں ایک اور شعر لکھ کے بھیجیا، اس شعر دے ہوتے انہیں لکھیا سی سخی دے بوے سخی آیا ہے، جے میں واپس ٹر گیا خالی تے لوگاں پوچھنا سخی نے کی دے کے بھیجیا ہے، جے میں آکھیا دے کے بھیجیا ہے تے جھوٹ ہے، جے میں آکھیا نہیں دیتا تو لوگاں مننا ہی نہیں کہ انہاں دے بوے تو کدے خالی کوئی آیا ہی نہیں۔ یہ شعر پڑھ کے تے مولا حسین سمجھ گئے کہ بندہ کالا پہ گیا، آپ نے فرمایا نوکرو جلدی کرو، جنہ جوڑے نا اس سارا انہوں جلدی جلدی دے دو، وہ لے کے ٹریا نا تے امام حسین نے بھی وہ دے چک عربی دا شعر لکھ کے رکھ دیتا، انہیں جدو گھر جا کے سامان کھولیا تے بچ عربی دا شعر لکھیا، امام حسین نے شعر چ فرمایا سی کہ تیرے واسطے پہ اکٹھا کردہ سا پر تو کالا پہ گیا، جنہ کو اکٹھا ہویا اونا ہی دے دیتا ہے، تو سمجھی تو منگیا نہیں، اسی سمجھا گیا سا دیتا ہی نہیں۔ واہ سخیو تواڈی عظمت نو سلام، فرمایا تو منگی او دی لاج بھی رکھ لے، فرمایا تو سمجھی تو منگیا نہیں، اسی سمجھا گیا سا دیتا ہی کچھ نہیں۔ واہ سخیو تواڈی عظمت نو سلام ہے، دو میں ویر 25 حج پیدل کیتے، کنے 25 حج پیدل مدینہ تو مکے کیتے، 450 کلومیٹر سفر بن رہے، 25 حج پیدل کیتے، تسی تے میں محفلہ عمرے دا ٹکٹ بائی رکھ دینا ہر سال، کی کرنے اسی عمرے دا ٹکٹ دے کے کہنے جاؤ عمرہ کر کے حضور دی بارگاہ، پر امام حسن حسین پتہ کی کر دے سن، لوگاں نو حج دا موسم ہوندا سی تے آپ سواریاں دیندے سن، اونٹ دیندے سن تے نال اونٹ دے اوتے حج دا پورا سامان تے پیکج دینا تے اکھنا جاؤ حج کر کے آؤ۔ اے دا مطلب ہے آ جڑے عمرے دے ٹکٹ نے انہاں دی عادت بھی محمد دے دوتریاں پائی ہے، یہ بھی عادت اتھو آئی ہے سنیاں نو، حج تے لوگاں نو بھیجنا جاؤ حج کر کے آؤ، اونٹ دینے نال سامان دینا، لوگاں سواریاں تے حاجیاں ٹر پینا تے دوہاں ویراں پیدل ٹر پینا، حاجیاں نے سواریاں تو اترنا تے مرشد تے پیدل تے اسی سواریاں تے، آپ نے فرمانا تسی سواریاں تے جاؤ، لوگ آکھنا تسی کیوں پیدل جاندے ہو؟ امام حسن نے فرمایا میں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کر لیے، حضور وجہ کی ہے؟ فرمایا میں نے خیال آؤں جے رب نے قیامت نو پوچھ لیا تو میرے بوے پیدل نہیں سا آ سکدا، تو میں کی جواب دے مانگا؟ بھائی شاہد لبا جی بنو تے انج خیال آؤں جی میں انہوں نے سوچے آوے گا جڑے رات نانا ایک باری گزر کے آیا سی نا، اسی تو ہر سال گزر کے جائیے، جے تو ایک بار نانا گزر کے آیا تمہیں ویر حج کرن مدینہ تو مکے والے جا رہے، اچانک رات بھوک لگ گئی، امام حسن نے فرما حسین بھائی کچھ مل جائے، عرض کی تھی کھان لی تو کچھ نہیں، او کھان دی کلی ہے تے کچھ لے کے آواں چل دو میں ویر کٹھے چلنے ہاں، دروازہ کھڑکایا، مائی وڈیری باہر آئی، امام حسن فرما لگے اما جی مکے دے حاجیاں تے مدینہ دے مسافراں کچھ کھان نو دے دیو، مائی نے رو کے آسمان وال ویکھیا تے آسمان وال ویکھ کے کہنے لگی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی، ہاتھ جوڑ کے کہنے لگی بڑی غریب ہاں میرے گھر کھاون لی کچھ نہیں، امام حسن فرما لگے اما جی کسے دے بوے اسی کدے گئے نہیں، اج آگے ہاں تے خالی ایسا جانا کوئی نہیں، ایک پانی دا پیالہ پلا دیو، مائی خوش ہو کے کہنے لگی جو 2 گھڑیاں ٹھہرو تے بکری دا دودھ نہ دھو کے لے کے آواں، مائی بکری دا دودھ دھو کے پیالہ لے کے آئی نا، نوجوانوں دا پیالہ امام حسن نے پی لیا، امام حسین نے پی لیا، تو میں ویر ٹرن لگے، مائی رونے لگے پئی، رو کے کہن لگی وے جاندیاں دس جو کیڑی ماں دے لالو، وے جاندیاں دس جو کیڑے باپ دی اولادو، ایڈیاں سونیاں شکلاں والے ہو، جاندیاں دس جو کدے ویکھن نو جی کرے کتھے آواں، امام حسن نے فرمایا ماں کدے ملن نو دل کرے مدینے آ جائیں، کہن لگی وے جاندیاں دس جو ہوندے کون، مڑ کے پر
فرمایا اما کدے مدینے آویں تے محمد دا بیڑا پوچھ کیا رتو والے سیدہ نا تے ایتھے دے کوٹیاں دے دروازے دے بارے ایک نیم پلیٹ لکھی ہوئے گی کسے دے لکھیا ہوئے گا سید ہاؤس کسے دے لکھیا ہوئے گا سادات ہاؤس کسے دے جٹ ہاؤس بٹ ہاؤس ملک ہاؤس چودھری ہاؤس یہ ساڑھا ایڈریس ہے انہاں دا ایڈریس پتہ کی ہے وہ محمد دے گھر والے وہ کڈا پیارا انہاں دا ایڈریس ہے محمد دے گھر والے دمیں ویر حج کر کے مدینے آگے ایک دن امام حسن نے نا اس مائی نو مدینے دی گلی چ پھردا ویکھ لیا مائی وڈیری ہوگی مائی تے نہ پہچانیا پر امام حسن پہچان گئے اس مائی نو پکڑ کے گھر لے آیا تے بڑے دن مائی دی خدمت تواضع کر دے رہے ایک دن مائی کہنے لگی وے منڈیو میں نو میرے گھر کیوں نہیں جان دیں دے امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے ماشاءاللہ ساڑھے عظیم سناخان رسول جناب محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئے میں خوش آمدید کہنا انشاءاللہ میرے تو بات انہوں محضوظ فرماون گے ان سبحان اللہ کبوتے میں آخری جملے 2-3 بول کے اجازت چاہاں بس انہاں دا انتظار کر رہے ساں امام حسن نے مائی نو 1000 بکری تے 3000 درم دیتے مائی دروازے چ گئی تے امام حسن فرمان لگے اما جی یہ تے میں اپنا حصہ دیتا ہے ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا سی مائی نو پکڑ کے امام حسین دے گھر چھوڑا ہے انہاں بھی خدمت تواضع کی تھی جدو مائی ٹورن لگی تے امام حسین نے بھی 1000 بکری تے 3000 درم دے کے تے کانے چ فرمان لگے پہلے میرے گھر ہوندے تے میں بہت دینے سن ہن بڑے ویر تو زیادہ نہیں دے رہے آپ کدھر بڑے نو اے نہ لگے میں نہ چھوٹا ہو کے بڑا سخی بندا ہے مائی جڑے پہلے 2000 بکریاں لے کے مدینے دی جو چو نکلن لگی مڑ کے کہن لگی وے نہ دن خدمت کر دے رہے ہو سچی پوچھو میں پوچھانے کوئی نہیں کون ہو امام حسن دی آنکھا جے تھرویا گئے رو کے فرمان لگی اماں دودھ دا پیالہ پلا کے تھئی بھول گئی ہیں اسی تو ترے محمد دے آؤ قیامت یا لین دے اسا تینوں تھے بھی نہیں بھولنا فرمایا اما ہوتے اسا تینوں جنت بھی نال لے کے جانا ہے فرمایا تساں بھول جانا ہے اساں بھولنا کوئی نہیں اے او نبی دے گھر والے نے گرامی قدر حضرات اج انہاں دی میں سخاوت دا پہلو عظمت دا ایک پہلو صرف آپ احباب نو عرض کیتا دعا ہے کہ